بابا تے چھوڑا کیوں ہی نے میرے امام دے نبیاں دی قطارے آدم تو گھن کے میرے نانے تک سارے روندے کھڑے نے دے دا پیاں او آیا کھڑے دے اکھی تے پٹی بد آواز دیا حسین میں روندہ کھڑا اہلی اکبر آدھے بابا میرا رخ موڑو میں دے دا او آئے دے ہاتھ تے پیر بنوائے آئین اسماعیل دے آوازاں دیے میں آیا کھڑا اہلی اکبر تڑپی آئے رو کیا دے ڈالا اسماعیل تو کو ٹائم یاد ہو سی منا دے مقام تے جنت دا دنبا زبا ہو گیا تم بچ گیا ہاوے جڑا گھر آئے ہاوے تیرے گلے تے چھری دا نشانہ تیری ماں حاجرہ پوسا دیوان لگی آئی نشان ڈٹائی زمین تے ڈٹھی آئی تے مر گئی آئی اپنی ماں دا زبر ڈٹاوی میری بیڑی دے میری سکینہ دے وال کھلے ہوئے جیڑی آدھی اکبر میں باہر لگ کنٹرول کرو تا جی بسم اللہ سین دینا آتے جی بسم اللہ میں نو کر جوانی نصیب ہوئے حسین دے سونے بچڑے دا صدقہ جتنے جوان بیٹھے ہو تو اکو کدائی کچھ نہ تیوے حسین دے سونے بچڑے دی جتی دا صدقہ رب جانے بھیڑ کی میں جی دی رہی جی بسم اللہ میں نو کر تو سمیرو دیکھنے جڑے بندے روندے پہ ہو ہن میرے امام نے دیتے آوازاں دی اکبر جی بابا جان میرا امام آدھے میں صبر دکھاواں بابا جی میں دل کی ازما ہن میرے دکھائے اے جملہ پڑھدا ہاں لیکن تھوڑا پڑھدا آج پڑھدا پیاں جتنے بندے روندے پے ہو کیونکہ ہی میں روندے پے ہو جی میں حسین دے سونے بچڑے کو رونا چاہیے میرے امام نے پھل برچے چاہت پا کے ہلائے پھل برچی دا نہیں ہلا وجود ہلائے زمین ہلیے کائنات ہلیے نہیں ہلا تا شبیر دا دیر اے میرا لفظ نہیں مرحوم آغا حسین دے مولا درجات بلند کرے میرے امام جٹھے جو پھل برچی دائی میں نہیں نکلنا ہن میرے پاسے دیکھیں مرحوم آغا حسین فرمین دے آئین شبیر نے سجازانوں چھاتی تے رکھے پھل برچی چاہت پائے مالک جوازاں دیے فرشتے عبادت چھوڑو اور کربلا لے پاسے دیکھو میرے حسین جوان نہیں کنٹرول کر سکتے پہ سین دینا تے زندگی دا نہیں پتا کوئی مردے تا مار ونجے ہی تو سونی موت بھائی کیڑی ہے جی بسم اللہ میں نو کر حوصلے نال میرا جملہ سمجھو غیرت تالے و شبیر نے پھل برچی دا کڑے ہن میرا امام آدھے اکبر میرے گلی چباوا پا کچھ کوشش تو کر کچھ میں کرا سین دینا تے جتنے روندے پہ ہو غیرت تالے و میرے امام نے یا علی کر کے پتر کو چاہے تیمی علی اکبر دا سر مونڈے تے قدم چیندے نوازاں دیا جواب دے او میری دید مک گئی آوازاں دیے میرے نال لیندہ جل علی اکبر دے بابا میرے خیر جلدی نہ ٹرو اٹھویں قدم تے علی اکبر دے بابا مجبوری کیڑی میرا امام دے مجبوری ہے بہن نال وعدہ کر رہے ہیں جو جیندہ میرے میں کو ممبر دی قسم ہے جڑا بہن دا نام ہے علی اکبر دی بابے دے گلے چو چھٹ گئی ہے آوازاں دیے بابا
جیڑی آدھی آئی زیرے پویں جی بابا میں نو کر میں لکھواری آکھا انہوں حسین دے ناتے جتنے بندے رون دے پہ ہو رون دے آن دیں تے ٹر دے آن دیں بھائی جان جڑا پہلا قدم شبیر دان دے رہا ہے اکبر دا سار پیو دے مونڈے تو لہوڑ لگ گئی ہے امام نے پتر کو مٹی تے سمایا ہے سار دے اتوا ماما لہایا ہے حکل مار کے رو رو کے پیا دینا جلنا ملنا ہے میرے او اکبر کو ہونے جلدی حسین دے ناتے جڑے واسطے حکم دیتا نے لے آؤ بابا جی بسم اللہ میں نو کر میں لکھواری اکھا جلدی نہیں آرام نال جلدی نہیں کرنی آرام نال کیونکہ جڑی بچیاں دی بھئی جو عمر 4-5 سال ہے اتنی عمر دی بچی اتنے رش چو آسانی نال نہیں گزر سکتی میں صدقے حسین دی دیدہ او جڑی 9 لاکھ بابے کو گلیں دی رہی مسائل مکمل ہو گیا مسائل مکمل ہو گیا سین دے ناتے جی بسم اللہ میں نوکر صرف بھائیاں دے حکم دی جڑے واسطے تو ساتھ ہے تے میں نہیں چھوڑا او اے وجہ ہے جو بھائیاں دی حسرت پوری کرا مسائب تا پورا ہو گئے جڑے بندے رون دے پہ ہو راہ دیو چاہ بانیان دی حسرتے انہوں میں کو حکم دیتا ہے جتنے ماں میں روندے پہ ہو خواہ پتہ ہے جو انہوں حکم کیوں دیتا ہے میں کو ممبر دی قسمیں جڑا میں آیا میں سوچ کے نہیں آیا بھائی رفیق میں کو دروازے تے مل رہے رو کیا دے سیدزادہ تیری منت کریں دے سیرہ برآمد کرا او جندے سہرے دیا لڑیاں ٹوٹ گئیاں جدی بھیڑ ماتم کر کے رو رو کیا دیا توڑے ہون تاوی ہاں ماتم اے سہرے سارے مومن دیکھو سہرے اے مومن دیکھو گل دہارے جتنے بندے رون دے پہ ہو ہن میں کو نساؤ سارے مومن کھڑ کے ماتم پہ کریں دے ہو ہن میں کو جواب دے ہو جو کربلا دے وچا حالت کے لیے میں کو ممبر دی قسمیں جتنے ماتمی کھڑے ہو ماتم کریں دے پہ ہو لیکن کربلا دے میدان